بسم اللہ الرحمن الرحیم وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره إن أنتم إلا مفترون سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب دا بندہ بن جا بندیا بندیاں تو نہ ڈریا کر پاک نبی دا اے فرمانے اللہ اللہ کریا کر رب دا بندہ بن جا بندیا بندیاں تو نہ ڈریا کر پاک نبی دا اے فرمانے اللہ اللہ کریا کر اللہ اللہ کریا کر تو فانی او باقی بندیا تو فانی او باقی بندیا تو خاکیو اللہ تو فانی او باقی بندیا تو خاکیو اللہ وحدہ لا شریک ہے مولا او واحد او کلا او واحد او کلا اس دی رسی چھڑ کے پلا اس دی رسی چھڑ کے پلا غیر دانا پھڑیا کر پاک نبی دا اے فرمانے اللہ اللہ کریا کر رب دا بندہ بن جا بندیا بندیاں تو نہ ڈریا کر پاک نبی دا اے فرمانے اللہ اللہ کریا کر او مالک او خالق بندیا سب نو رزق عطاؤندا اے او مالک او خالق بندیا سب نو رزق عطاؤندا اے پتھر دے وچ کیڑیاں تائیں کیڑا روز کھواندا اے پتھر دے وچ کیڑیاں تائیں کون اناج کھواندا اے اس دے در نو چھڑ کے سجدے در غیراں دے نہ کریا کر اس دے در نو چھڑ کے سجدے در غیراں دے نہ کریا کر پاک نبی دا اے فرمانے اللہ اللہ کریا کر رب دا بندہ بن جا بندیا بندیاں تو نہ ڈریا کر پاک نبی دا اے فرمانے اللہ اللہ کریا کر اس دی گل تو من لے بندیا جس دی شان نرالی جیت موڑے اوتے دس دی سونی کملی کالی اس دی گل تو من لے بندیا
جس دی شان نرالی ہے جس دے موڑے ہوتے سجدی سونی کملی کالی ہے سونی کملی کالی ہے گانے سننا چھڑ دے بندیا گانے گانا چھڑ دے بندیا درود نبی تے پڑھیا کر گانے سننا چھڑ کے بندیا درود نبی تے پڑھیا کر پاک نبی دا اے فرمانے اللہ اللہ کریا کر اللہ اللہ کریا کر رب دا بندہ بن جا بندیا بندیاں تو نہ ڈریا کر پاک نبی دا اے فرمانے اللہ اللہ کریا کر مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں میری نہایت قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ رب العالمین دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا حضرات محترم وعدے با مطابق انشاءاللہ العزیز آج دے خطبہ جمعہ المبارک دے اندر سیدنا حضرت ہود علیہ السلام دی سیرت آپ دی زندگی دے حالات و واقعات اور آپ دی قوم دا تباہ و برباد ہونا میں تواڈے سامنے عرض کراں گا حضرت نوح علیہ السلام دی قوم جدوں اللہ تعالیٰ دے عذاب نال تباہ و برباد ہو گئی آپ دی اولاد اور آپ دے کچھ منن والے اللہ تعالیٰ نے بچا لے نوح علیہ السلام دے 4 بیٹے سن ایک بیٹے دا نام سی کنان یا کنان وہ آپ دے سامنے پانی دیاں لہراں اندر غرق ہو گیا بعد اندر آپ دے 3 بیٹے بچے ایک دا نام سی سام ایک دا نام سی حام اور ایک یافت سام دی اولاد وچوں ایک بندہ ہویا جنہ نام سی آد پھر او دا جڑا قبیلہ بنیا انہوں قوم آد بولیا جائے حضرت ہود علیہ السلام قوم آد وال اللہ دے نبی بن کے آئے قوم آد روح زمین تے بڑی ہی طاقتور قوم گزری ہے جنہاں نو اللہ تعالیٰ نے بے شمار نعمتاں دے نوازیا سی اور اتنے بڑے بڑے لمبے لمبے انہاں دے قد سن جداں کھجور دے پیڑ ہوندے مگر نوح علیہ السلام دی قوم دی تباہ و بربادی دے اس واقعہ نو سن لین دے بعد اور آباء و اجداد دے کولوں دی داستان سنن دے باوجود اے جڑے لوگ نے دوبارہ شرک تے اتر آئے اور اللہ تعالیٰ دے نال بتاں نو شریف ٹھہران لگ اپنے ہتھاں نال بت تراش لیندے پھر انہاں دی پوجا پاٹ شروع کر دیندے شیطان نے پھر انہوں پھسلا لیا اور شرک تے لا دیا تو پھر اللہ رب العالمین نے اس آد قبیلے وچوں ہی اس قوم وچوں ہی اپنے نبی حضرت ہود علیہ السلام نو پیدا فرمایا ہود ہدایت والا
قرآن پاک اندر حضرت ہود علیہ السلام دا 7 مقامات تے اللہ تعالیٰ نے تذکرہ فرمایا. آؤ ذرا میں ہر خطبہ جمعہ اندر تو اس بات کو آگاہ کرنا، انبیاء دے واقعات سنان دا مقصد عبرت حاصل کرنا ہے، سبق حاصل کرنا ہے. وہ واقعات تفصیلاً نہ تے بیان ہو سکتے تے نہ ہی انہاں دی سیرت تفصیلاً موجود ہے وے قرآن پاک. بس انہاں جو جے سبق ملتے ہیں حضرت ہود علیہ السلام دے واقعہ اس قصہ دے وچوں 4 سبق میں تواڈے سامنے رکھنے نے، انہاں نوں تسی انتہائی توجہ نال سماعت کرنا. آؤ ذرا توجہ فرماؤ، اللہ دا قرآن بیان کر سورہ ہود. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے. اللہ رب العالمین فرماندے نے وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُمْ مِنْ إِلَٰهٍ غَيْرُهُ إِنْ أَنْتُمْ إِلَّا مُفْتَرُونَ. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا، اور مولا کریم نے حضرت ہود علیہ السلام دا تذکرہ خیر فرمایا. اللہ تعالیٰ نے بالترتیب اپنے انبیاء دے واقعات نو بیان کیتا. قصص الانبیاء قرآن پاک دا حصہ بنا کے اللہ تعالیٰ نے میرے نبی دے سینے تے بھیجے. اللہ اکبر، تاکہ آن والے لوگانو پہلے انبیاء دی سیرت دسی جائے، پہلے انبیاء دے واقعات دسے جان، اونا دی اقوام دا انجام بیان کیتا جائے، تاکہ جڑے لوگ نے اے عبرت حاصل کرن اور اپنی آخرت نو بہتر بنا لین، نافرمانیاں تو بدماشیاں تو سرکشیاں تو باز آ جان. اللہ اکبر. حضرات محترم، اللہ تعالیٰ نے جتنے انبیاء دی اقوام دے انجام بیان کیتے نے فقط اسے واسطے کہ لوگوں تنو سمجھ آ جائے اور تسی اللہ دی نافرمانیاں تو بعد آ جاؤ، شرک جیسی لعنت تو بعد آ جاؤ، اللہ تے اللہ دے رسول دی بغاوت تو بعد آ جاؤ. اور سننا ذرا توجہ کرنا، اے جڑی قومیں آدے اللہ اکبر، اے بڑی جنگ جو قوم، بڑی جناب طاقت والی قوم، دراز قدم والی، انہاں دے جسم انج سن جویں لوہے نال روندے ہوندے نے، روئے دے نال پابند کیتے ہوندے نے. لوہے والے جسم انج دے مضبوط تندرست اور توانا انہاں دے وجود ہوندے سن. انہاں لوگاں اندر عیاشی بڑی پائی جاندی سی، انہاں لوگاں اندر انا پرستی بڑی پائی جاندی سی. ایک بندے نے محل بنایا، دوسرے دا خیال ہوتا سی میں ایدے نالوں جنی دیر تک بڑا محل نہ بناوا، ایدے نالوں چنگا نہ بلاوا، ایدے نالوں بلند چوٹی تے نہ بناوا، ہونی دیر میرا نہ کی نہیں رہندا، میری تے حیثیت ہی کوئی نہیں رہ جانی. اگر میں دا مقابلہ نہ کیتا بڑی مقابلے بادی اے جناب پہاڑاں دے ہوتے ویسے عام چٹیل میداناں تے انہاں لوگاں نے بڑے خوبصورت قسم دے اللہ اکبر ذات محترم اپنے خیمے بنائے ہو سن. انہاں دی بستی دا نام قرآن پاک نے اقاف دسے آئے، اقاف دی بستی دی اندر ریا کر دے سن. اتھے بڑے خوبصورت اور بڑے انہاں نے پیارے پیارے خیمے بنائے ہوئے، اتھے رہائش پذیر سن. او دے بعد انہاں نے پہاڑاں دیاں چوٹیاں تے اپنے واسطے فارم ہاؤس بنا لے، پہاڑاں دیاں چوٹیاں تے انہاں نے مکان بنا لے. اتھے ریا نہیں سی کر دے، بس موج مستی واسطے، دکھلاوے واسطے، پروٹوکول واسطے، لوکاں نوں دسن واسطے فلاں پہاڑ تے جڑی کوٹھی ہے وہ میری کوٹھی ہے، فلاں پہاڑ تے جڑی بلڈنگ ہے وہ میری بلڈنگ ہے. اللہ اکبر. حضرات محترم توجہ کرنا، اللہ تعالیٰ دے قرآن دے کو اور مقام سنیا جے ذرا ہے قرآن پاک دا اللہ اکبر 30واں پارہ تے سورہ الفجر دے اندر مولا کریم فرماندے نے الم تر کیف فعل ربک بعاد ارم ذات العماد التی لم یخلق مثلها فی البلاد
عاد اللہ رب العالمین فرماندے نے سونیا ویکھیا نہیں انہاں لوگاں دا حال عاد دا حال اللہ اکبر انہاں دی کیفیت نو عاد نو سی تباہ و برباد کیتا جنہاں نو اللہ اکبر ارم بھی بولیا جاندا سی انہاں دا نام عاد بھی سی اور انہاں نو ارم دے نام تو ہی پکاریا جاندا سی اللہ فرماندے نے اللہ اکبر پھر اللہ دا تے عذاب آیا اللہ تعالی نے انہاں نو انج قد دتے سن انج انہاں نو جناب اللہ اکبر دنیا دے اندر مقام و مرتبہ عطا کیتا سی اتنے بڑے قد سن الذی لم یخلق مثلها فی البلاد جویں کھجوراں دے درخت ہویا کردے نے انہاں تو ود کے دنیا اندر طاقت والی قوم کوئی نہیں ہوئی بڑے قداں والی قوم کوئی نہیں ہوئی مگر اے فخر کرن لگ گئے اللہ تعالی نے انہاں لوگاں نو اتنا نوازیا میں پڑھ رہا سی تفسیر دے اندر انہاں لوگاں نو اللہ تعالی نے بھیڑ بکریاں اتنی عطا کیتیاں سن کہ وادیاں ٹکیاں جاندیاں سن انہاں دیاں بھیڑ بکریاں دے نال انہاں لوگاں نو اللہ تعالی نے گھوڑے سواریاں اتنی عطا کیتیاں سن کہ میدان جناب پر ہو جاندے سن انہاں لوگاں نو اللہ تعالی نے اولاد دی نعمت نال اس قدر نوازیا سی انہاں دے گھر بھرے رہندے سن بچیاں دے نال انہاں نعمتاں دے باوجود اللہ تعالی دے احسانات دے باوجود انہاں لوگاں نے شیطان دے پیچھے لگ کے بتاں دی پوجا کرنی شروع کر دیتی اللہ دا در چھڑ دیتا تے طرح طرح دے بت بنا کے انہاں دے سامنے منت منوتی انہاں دے سامنے سجدے کرنے شروع کر دیتے تے اللہ تعالیٰ پھر بیان کر دینے اللہ فرمان دینے وَإِلَىٰ آدِرْ اللہ رب العالمین فرمان دینے دنیا کائنات دے لوگوں کائنات دے رب نے اعلان فرمایا مولا کریم فرمان دینے وَإِلَىٰ آدٍ أَخَاهُمْ هُودًا اسا اللہ اکبر انہاں دے بھائی جناب ہود علیہ السلام نو نبوت عطا کی تھی حضرت ہود علیہ السلام دنیا اندر آئے اللہ تعالیٰ نے انہاں دا بھائی بولیا ہے یعنی انہاں دے قبیلے وچوں سن نا انہاں دی برادری وچوں سن رشتہ دار سن اللہ اکبر اللہ فرماتے نے ہودا اسی جناب ہود علیہ السلام نو نبوت عطا کر دیتی انہاں دی تعلیم و تربیت واسطے انہاں دی رشد و ہدایت واسطے تے جناب ہود علیہ السلام نے پھر انہاں لوگاں نو مخاطب کیتا اور فرمایا قال یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ ان انتم الا مفترون اللہ رب العالمین فرماندے نے جناب ہود علیہ السلام نے پھر انہاں لوگاں دے سامنے توحید دا پیغام رکھیا اللہ دی وحدانیت نو بیان کیتا فرمایا او میری قوم دے لوگو او میرے رشتہ دارو میری بستی والے ہو میں اللہ دا نبی ہاں ہود علیہ السلام میں تنو دعوت پہ دینا وا ایک اللہ دے در تے چکن والے بن جو اے جڑے بت بڑا لے جے اے جنہاں دے سامنے سجدہ رہ دوندے جے جنہاں دے سامنے پشانیاں چکا رہ جے اے تواڈے الہ نہیں اے تواڈے مشکل کشا نہیں اے تواڈے حاجت روا نہیں چھڑ دو انہاں دے در تے چکنا اللہ دا کوئی شریک نہیں ہے اللہ اکبر من الہ غیرہ اللہ تعالیٰ دا کوئی شریک نہیں اللہ دے غیرانو شریک نہ بڑھاؤ اللہ اکبر ان انتم الا مفترون اللہ تعالیٰ فرمان دینے جناب ہود علیہ السلام انہاں لوگانو کہیں دینے اللہ دیو بندیو بعد آ جاؤ بہتان بازی نہ کریا کرو اے اگو لوگ کیا کر دے سن وہ تو سانو نمی گل پیا کرنا ہے اللہ بھی ٹھیک ہے اللہ بھی حاجت روائے سانو پتہ ہے اللہ سانو بنان والا ہے پر اے جڑے بت نے اے جنہاں دی اسی پوجا پہ کرنے آ ساڈے ابا و اجداد نے بنائے نے انہاں دی او پوجا کر دے سن اے وی الہ نے او وی الہ اے وی مشکل کشا نے او وی مشکل کشا ہے اے وی حاجت روا نے او وی حاجت روا ہے انہاں کیتا بڑا لیا ہے اللہ اکبر نبی ہود علیہ السلام فرمان دے رہے اے تسی بہتان بندے جے تسی جھوٹ بول دے جے اے الہ نہیں اے خالی مورتیاں نے اے خالی بت نے انہاں دی پوجا چھڑ دیو اللہ اکبر تے لوگ کہندے نے ہود سانو ہی درس دیندا رہندا ہے پتہ نہیں اج جویں لوگ کہندے نا اے بڑیاں گلاں کردے نے انہاں نو پتہ نہیں کتھوں گرانٹاں آ رہیاں نے انہاں نو مال لبدا ہے دے بدلے اللہ اکبر انہاں لوگاں وی کہنا شروع کر دیتا کہ ہود
نو دے بدلے پتہ نہیں کی لبدا ہے سانو درس ہی دیندا رہندا ہے سانو توحید ہی سناندا رہندا ہے سانو آندا ہے انہاں بتاں دی پوجا نہ کرو اے عجیب نواں مشن لے کے آ گیا ہے آندا ہے انہاں نو نہ منو کلے اللہ نو منو اللہ دے علاوہ کوئی حاجت روا نہیں ہے اللہ اکبر حضرات محترم بڑی معذرت دے نال ایتھے میں گل کرنا چاہنا فیصلہ آبادیو پچھلے دن اندر میں ایک مولوی صاحب دا بیان پیا سندا سی او ہے بھی مولوی ہے کردا بھی لوگاں نو واہ تے درس لوگاں نو پتہ ہے کی پیا دیندا سی اگے جی بابیاں نویں گل پھڑ لی ہوئی ہے آندے نے ساریاں نو چھڈو تے ایک اللہ نو منو ایک کو مانو اللہ اکبر اے بابی عجیب دیاں گلاں کردے نے اللہ دے ولیاں نو بھی مننا چاہیے اللہ دے نبیاں نو بھی مننا چاہیے فلاں نو بھی مننا چاہیے اونوں بھی مننا چاہیے میں کیا بھائی جان گل سنو نا اللہ دے بندیو کون ہے جڑا کہندا نبیاں نو نہیں مننا چاہیے او یار جے نبیاں تے ایمان نہ لیاندا تیرا ایمان ہی سلامت نہیں کون آندا جے ولی کون آندا ولیاں نو نہیں مننا چاہیے او ولی دا احترام نہیں کیتا تیرا ایمان ہی سلامت نہیں میں آنا نبی نو منیا کر ولی نو منیا کر میرے علی نو منیا کر مگر انہاں نو حاجت روا نہ بنا انہاں نو مشکل کشا نہ بڑا نبی نو نبی منیا کر اللہ دا شریک نہ بنایا کر ولی نو ولی منیا کر اللہ دا شریک نہ بنایا کر تے جدوں میں آیتاں دی تفسیر پیا پڑھدا سی تے میرے ذہن اندر او خیال آن لگ پیا یار بندے عجیب نے اے تے او گل پیا کردا ہے مولوی جڑی قوم عاد نے کیتی سی او کیا کردے سن ہود علیہ السلام تو لو جی تو آنا اکو نو منیے تے باقی سارے نو چھڑ دئیے نہیں چھڑے جاندے ساڈے کولو اے ساڈے باپ دادے نے سانو انہاں کماں تے لایا پتہ نہیں تینو کی لبدا انہاں گلاں اندر تے حضرت ہود علیہ السلام نے اے دے بدلے اندر اپنی قوم نو خطاب کردے آیا کیا فرمایا یا قوم لا اسالکم علیہ اجرا ان اجری الا علی الذی فطرنی افلا تعقلون اللہ رب العالمین فرماندے نے حضرت ہود علیہ السلام نے انہاں لوگاں نو آکھیا تہاڈی غلط فہمی ہے تسی سمجھدے ہو مینوں کوئی مال لب رہا ہوئے گا اوے اللہ دیو بندیو میں جڑی تانوں توحید دی دعوت دیندا پیا واں اپنے مالک وال بلاندا پیا واں اے دے بدلے اندر میں تہاڈے کول پیسیاں دا سوال کدی نہیں کیتا تے نہ ہی کراں گا اے دے بدلے اندر میں دولتاں دا سوال نہیں کردا تہاڈے کول شہرتاں دا سوال نہیں کردا اللہ اکبر میرا اجر میرے اللہ دے ذمے میں میری روزی میرے اللہ دے ذمے میں میرا اللہ کرم کمائے گا اللہ مینوں عطا کرے گا تہاڈے کول کچھ نہیں چاہیدا بس تہاڈی خیر خائی چاہنا وا تہاڈے کول مال و دولت دا عریش نہیں ہاں بلکہ میں تے تہاڈی بھلائی دا عریش ہاں اللہ اکبر جڑا اللہ دا نبی ہوندا ہے نا اونوں دنیا دے مال و متاع نال غرض نہیں ہوندی اونوں اپنی امت دی مغفرت نال غرض ہوندی ہے اونوں اپنی امت دی کامیابی نال غرض ہوندی ہے اللہ اکبر حضرات محترم حضرت ہود علیہ السلام نے ایو ہی گل سمجھائی لوگاں نو کہ میں تہاڈے کول پیسیاں دا روادار نہیں تہاڈے کول مال نہیں لینا چاہندا ایتھے ہن میں درس دین لگا جی پہلا درس حضرت ہود علیہ السلام دی سیرت وچوں سانو پتہ ہے کی پیا ملدا ہے لوگاں نو توحید دا درس دینا ہے لوگاں نو رسالت دا درس دینا ہے لوگاں نو تبلیغ کرنی ہے کہ اللہ دے بندے پیسیاں واسطے نہیں کرنی دولتاں واسطے نہیں کرنی شہرتاں واسطے نہیں کرنی اگر تیری غرض پیسے نے تے پھر دنیا تے ہی لبن گے اگر تیری غرض شہرت ہے پھر دنیا تے ہی لبے گی اللہ دیا بندیا مولا وال لوکاں نو بلانا ہے لوگاں نو وعد کرنا ہے توحید دا درس دینا ہے تے اللہ واسطے دینا ہے جو اللہ تعالیٰ نے تیرے کھاتے رزق لکھے ہے وہ تینوں لب جائے گا وہ تینوں ضرور مل جائے گا اللہ اکبر توحید دی دعوت دینی ہے اللہ دی رضا واسطے 40 ہزار روپیہ نہیں مکانا لوکاں دے نال 30 ہزار دا لوکاں دے نال کمپرومائز نہیں کرنا اللہ واسطے جانا ہے مولا کریم نے تیری جھولی بھی بھر دینی ہے اگلے آندہ فائدہ بھی ہو جانا ہے ہاں ضرور اے ٹھیک ہے اخراجات معاملات گڈیاں دے ضروریات نے علماء دے بھی او ہونا چاہیے انہاں دے نال تعاون بھی ہونا چاہیے ضروریات مگر ایسا نہیں ہونا چاہیے بھی بندہ 50 ہزار مکان لگ پڑے ایسا نہیں ہونا چاہیے بھی بندہ کہے بھی نہیں جی 2000 گھاٹے تے میں آنا ہی نہیں
انج نہیں ہونا چاہیے. حضرت ہود علیہ السلام فرماندے میں تواڈے کول دے بدلے اندر کوئی جزا نہیں چاہندا, تواڈے کول معلوم متا دا سوال نہیں کردا. اس واسطے سونیا درس لبا نبی دی سیرت دستی پئی ہے. اللہ اکبر. حضرات محترم لوگاں نو توحید دا درس دینا ہے, اللہ واسطے دینا ہے. ایتھے کوئی بندہ سوال کر سکدا ہے. ذہن اندر ایک گل آندی ہے, لوگ کہندے نے سانو بھی بندے کہہ لیندے نے پھر تسی پیسے کیوں لیندے ہو تقریراں دے. حود علیہ السلام نے تو کیا سی مینوں تواڈے کول کچھ نہیں چاہیے. مولانا عبد القادر روپڑی رحمت اللہ علیہ بڑی گل انہاں نوں ایک بندے نے کہا بھی مولوی جی تسی واقعہ بیان کیتا ہے حود علیہ السلام دا, تے کہندے انہاں نے کہا مینوں تواڈے کول کچھ نہیں چاہیے, تسی پیسے کاتوں لیندے ہو؟ تے کہن لگے تو اعلان کر دے میں ابو جہل ہاں تے میں نہیں لیندا. اوئے او تے مشرک سن, او مشرک سن, تو اعلان کر میں ابو جہل ہاں تے میں نہیں لیندا تیرے کول کچھ. اللہ اکبر. حضرات محترم مگر دے پیار دی گل ہے, میں بس ایک گل کراں گا, اللہ دی رضا واسطے کم کرو, مولا کریم کمی نہیں چھڑے گا. ہاں ٹھیک ہے ضروری آپ دا خیال رکھنا چاہیے ہے, یہ بھی کوئی انصاف والی بات نہیں ہے کہ بندے نو دوروں بلایا جائے تے جاندی بار ویسے ہی بندہ سیڈ تے ہو جائے, یہ بھی اچھی بات نہیں. اللہ اکبر. بعد بندیاں دے ذہن اندر خیال آندا ہے, کئی بندیاں تحریک بھی چلائی ہوئی ہے, اے لے جی مولوی جڑا جمعہ پڑھان دے پیسے لیندے نے, نمازاں پڑھان دے پیسے لیندے نے, یہ بڑی عجیب جی گل ہے, یہ کمائی حلال نہیں ہے. حضرات محترم انہاں گلاں تے نہیں جانا. اللہ اکبر. مولوی نماز پڑھان دے پیسے نہیں لیندا, مولوی ڈیوٹی دین دے پیسے لیندا ہے. اللہ اکبر. مولوی جمعہ پڑھان دے پیسے نہیں لیندا, پابند ہون دے پیسے لیندا ہے. اللہ اکبر. حضرات محترم نالے اگلی گل سن لو نا, جان دے ہو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بڑے تاجر سن مکہ دے اندر, کپڑے دیاں دکاناں سن. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دیاں اللہ دے نبی دا کلمہ پڑھ لیا, توحید دا اعلان کیتا, کاروبار ٹھپ ہو گیا, لوگاں مخالفت شروع کر دیتی, مکہ میرے نبی دے نال چھڑ دیتا تے مدینہ پاک اندر آ گئے. اللہ اکبر. میرے نبی پاک علیہ السلام مدینہ اندر, حضرت ابو بکر صدیق بھی مدینے اندر, تے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے مدینے اندر بھی اپنا کاروبار کپڑے دا چھوٹا موٹا کرتے رہندے سن بازار اندر. اللہ دے نبی رحلت فرما گئے تے میرے محبوب پیغمبر علیہ السلام دے بعد خلیفۃ المسلمین امیر المومنین حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بن گئے. تے جڑا خلیفہ بندا سی اسلام دا قانون میں, جڑا وقت دا حکمران ہوندا سی او مسجد دا امام بھی ہوندا سی, جڑا وقت دا حکمران ہوندا سی او مسجد دا خطیب بھی ہوندا سی. احتیاج دا حساب بدل گئے نے, جڑا حکمران ہے اونوں اللہ پتہ نہیں انہوں نماز بھی آندی ہے کہ نہیں آندی, انہوں پتہ بھی ہے کہ نہیں پتہ. حضرات محترم ادوں جڑے حکمران ہوندے سن او عالم دین ہوندے سن, ادوں جڑے حکمران ہوندے سن او لوگاں نوں واعظ کرن والے دین سنان والے ہوندے سن. اللہ اکبر. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ وقت دے خلیفہ بن گئے تے آپ جناب اگلے دن نہیں جدوں خلافت دا اعلان کیتا تے اگلے دن اپنا کوئی ساز و سامان لے کے مدینے دے بازار اندر نکلے, محنت کرنے واسطے, مزدوری کرنے واسطے, کچھ کپڑا اپنے اپنا تے رکھیا. اللہ اکبر. سیل کرنے واسطے جو کاروبار سی, حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے ویکھیا, فرمایا ابو بکر جی کدھر جا رہے ہو؟ فرمایا اللہ دے بندے میں کام کرنے واسطے مزدوری کرنے واسطے جا رہا. اللہ اکبر. فرمایا امیر المومنین جی تسی خلیفہ ہو وقت دے, تسی امیر المومنین ہو, تسی ایک کام نہ کرو, اگر تسی محنتاں کرو گے تے معاملات کون سنبھالے گا؟ فرمایا عمر میرے بچے بھی نے, میرے معاملات بھی نے. حضرت عمر فرماندے نے آؤ میرے نال. مسجد نبوی دے اندر لوگاں نوں جمع کیتا گیا. فرمایا لوگوں گل سنو نا, ابو بکر وقت دا خلیفہ ہے تے جڑا امیر المومنین ہے انہیں نمازاں بھی پڑھانیاں نے, جمعہ بھی پڑھانا ہے, بڑے معاملات سننے سنانے تے حل کرنے نے اللہ دی توفیق نال. اگر اپنا کام کرے گا تے خلافت والے معاملات کون سنبھالے گا؟ لہذا آج تو بعد بیت المال دے وچوں ابو بکر نوں وظیفہ دتا جائے گا. آج تو بعد اے گھر دے معاملات جڑے نے اللہ اکبر بیت المال دے وچوں ادا کیتے جان گے. پتہ لگا جڑا مسجد دا امام ہے, جڑا مسجد دا خطیب ہے, اللہ اکبر, جڑا دین دا دائی ہے, او دا معاوضہ ہونا چاہیے ہے. شریعت حضرات محترم اجازت بھی دیندی ہے, مگر انج بھی نہیں ہونا چاہیے کہ ڈیمانڈاں ہون لگ پین, انج بھی نہیں ہونا چاہیے.
کہ 2000 دی خاطر بندہ تبلیغ کرنا چھڑ دے. اللہ اکبر. آؤ ذرا توجہ کرنا، غور کرنا. کون؟ ابو بکر صدیق. اللہ اکبر. حضرات محترم دین واسطے قربانیاں دین والا. آج تے کئی بکواس کرنے والے بکواس کر دے نا صدیق اکبر دے بارے. اوے میرا صدیق اکبر وہ ہے جنہیں میرے نبی دے کہن تے اپنے گھر دا سارا مال لٹا چھڈیا سی اللہ دے دین. اللہ اکبر. مینوں کہہ لین دیو نہیں جاندا زمانہ عظمت صدیق دی، نہیں جاندا زمانہ عظمت صدیق دی. پوچھو رسول پاک تو، پوچھو رسول پاک تو بھئی قیمت صدیق دی، قیمت صدیق دی. سب کچھ نبی تباریا چھٹی سوئی بھی نہیں، سب کچھ نبی تباریا چھٹی سوئی بھی نہیں. اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی. تھوڑی آواز دی کھول دو. اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی. آتے نو میں بکھاواں، آتے نو میں بکھاواں دشمن صدیق دے چہرے دا نور لے گئی، چہرے دا نور لے گئی قدورت صدیق دی. جنہ صدیق نال ونجائی ہے انہاں سینے کٹے او برباد ہی ہوئے نے. حضرات محترم توجہ کرنا، بات دور نہ چلی جائے. پہلا درس ملیا اللہ دی توحید وال لوگاں نو بلانا ہے. درس دینا توحید والا، اللہ دی رضا واسطے، اللہ واسطے دین دا کم کرنا ہے. مولا کریم رحمتاں تے برکتاں نازل فرما دین گے. حضرات محترم حضرت ہود علیہ السلام اپنی قوم نو بار بار درس پہ دے دے رہے. ایک کوئی گل سمجھاندے پے نے، بعد آ جو انہاں بتاں دی پوجا پاٹ تو نہ انہاں دے قریب نہ جایا کرو. اللہ دے در تے جھکن والے ہو، اللہ دے در تے جھکن والے بن جو. اللہ دے بندیو مینوں ایک گل دسو نا فیصل آبادیو، اج میرے معاشرے دے اندر بھی شرک بڑا عام ہو گیا ہے. جگہ جگہ تے او جڑا ملک کلمے دی بنیاد تے بنایا گیا، ایدی بیس بنیاد لا الہ الا اللہ کہ کوئی الہ نہیں کو اللہ الہ ہے. اس ملک دے ہر چوک دے اندر اج نواں مشکل کشا، ہر چرستے دے اندر نواں حاجت روا بنا لیا ہے. کسے نوں داتا دا نام دیتا، کسے نو دستگیر دا نام دیتا، کسے نو غوث اعظم دا نام دیتا، کسے نو لاجپال دا نام دیتا، کسے نو غریب نواز دا نام دیتا، کسے نو گنج بخش دا نام دیتا، کسے نو غریب نواز دا نام دیتا. اللہ اکبر. کوئی اولاداں دین والا، کوئی شہرتاں دین والا، کوئی عزتاں دین والا. اوے مسجد دے اندر، اوے مبارک مسجد دے اندر آن والے ہو، رب ذوالجلال دی قسم ہے میں مصلی رسول سے ممبر رسول سے کھڑا ہو کے باوضو پہ آنا ہے. اللہ دے قرآن دا مطالعہ کر کے ویکھو، انبیاء دے واقعات پڑھ کے ویکھو. انبیاء دیاں جڑیاں قوماں برباد ہوئیاں نے عذاباں دے نال شرک دے اندر گھیریاں گئیاں سن. اللہ دی قسمیں انہاں لوگاں دے بھی ایہو ہی عقیدے سن. او بھی کہندے سن اللہ ہے وے، اللہ ہے وے سانوں پالن والا، اللہ ہے وے سانوں پیدا کرن والا. پر اے جڑے نے انہاں دے بغیر سانوں کچھ نہیں لبدا، انہاں دے ذریعے لبدا ہے. اے لے کے دیندے نے اللہ بھی حاجت روائے، اے بھی بڑا کرنے والا ہے. اللہ بھی مشکل کشائے، اے بھی بڑا پرنی والا ہے. اللہ اکبر. اے مشرکین دا عقیدہ سی. حضرات محترم ان الشرک لظلم عظیم، شرک بڑی بڑی گمراہی ہے، بہت بڑا ظلم ہے. اے تو بعد آ جو، بعد آ جو. حضرت ہود علیہ السلام اپنی قوم نو درس دے رہے تے اللہ اکبر فرماندے نہیں یا قوم استغفروا ربکم ثم توبوا
الیہ یرسل السماء علیکم مدرارا۔ فرمایا میری قوم والیو اللہ کو استغفار کر لو، اللہ کو معافیاں مانگ لو، اللہ کو توبہ کر لو۔ اللہ اکبر، اللہ تعالیٰ تواڈے تے بارشاں بھیجن گے، اللہ تواڈے تے کرم کر چھڈن گے۔ اے جدوں اپنی ہڈ درمی تے آ گئے تے کائنات دے رب دی مننا سننا نہ چھڑ دیتی، اللہ دے نبی نو جھٹلان لگ پے، کہن لگے تو تے نبی جی گل کرنا ہے، سانو عجیب باتاں کرنا ہے، اسی تیری مننی کوئی نہیں، معاذ اللہ تو جھوٹا ہے، تو ساڈے نال فراڈ کرنا ہے، باپ دادے دے دین تو ہٹانا ہے، بڑیاں بڑیاں گلاں اللہ دے نبی نو کر دے رہے۔ حضرت ہود علیہ السلام نو جھٹلانا شروع کر دیتا، کہن لگا تو ساڈے وچوں، کہن لگے تو ساڈے وچوں بہتا سیاںا آ گیا، سانو عقل نہیں، سانو شعور نہیں، ایڈے ایڈے قداں والے، ایڈے ایڈے کڑیل جوانا، ایڈی وڈی طاقت والی قوم آ، ساڈے نالوں طاقت والا کون ہویا؟ اللہ اکبر، مفسرین محدثین لکھدے نے انہاں دا خیال سی آخرت والا دن ہونا ہی کوئی نہیں، آخرت اونجی بھلے بیٹھے سن، موت نوں اونجی بھلا بیٹھے سن، تدئی تے نہ اتنے اتنے مضبوط محل بنائے سن جویں رہنا ہی سدا دنیا دے اندر ہے۔ اللہ اکبر، ضرورتاں بھی نہیں سن انہاں کوٹھیاں دیاں، حالانکہ انہاں کول گھر زمین تے موجود سن، مگر انہاں پہاڑاں دیاں چوٹیاں تے بڑے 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 محل بنا لے سن، رہندے بھی نہیں سن، بس شوخیاں واسطے، تکبر واسطے، غرور تے فخر واسطے بنا لیا کر دے۔ آج بھی کئی بندیاں دے کول 10 مکان نے، پھر بھی انہاں فارم ہاؤس بنائے نے بڑے بڑے زبردست۔ اللہ اکبر، حضرات محترم، آؤ نا اللہ دیو بندیو انہاں چیزاں نو ذرا سمجھن دی کوشش کرو۔ دنیا فانی ہے، یہ دنیا چھڑ کے چلے جانا ہے، ایتھے کسے ہمیشہ نہیں رہنا۔ بڑے بڑے سکندر ورگے بڑے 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 بادشاہ ہاتھوں خالی ٹر گئے نے، اور جدوں تم مر جانے کوٹھیاں بنان والیا تے اپنی اولاد دی خاطر حرام حلال دی تمیز بھول جان والیا، اللہ دی قسم ہے تیرے ہاتھ اندر تیری سکی اولاد نے ایک چاندی دی مندری بھی نہیں جان دینی۔ اپنی آخرت دا فکر کریا کر، اے لوگ اپنی آخرت بھلا بیٹھے سن۔ اللہ اکبر تے کہن لگے تو تے سانو عجیب دیاں گلاں کرنا ہے، نہیں ایسا کرنا، توبہ استغفار نہیں منگنیاں، سی معافیاں، اسی جویں باپ دادے نو ویکھیا ہے اسی اونجی کردے پیا، اسی انجی زندگی گزارنی ہے۔ اللہ تعالیٰ نے انہاں لوگاں نو پہلے آزمایا ہے سنداد دے نال، انہاں نو سبق دین واسطے، عبرت دین واسطے۔ اللہ تعالیٰ نے 3 سال تک انہاں لوگاں نو بارش تو محروم کر دیتا، انہاں تے بارش نہیں ہوئی، اور انہاں دیاں عورتاں اللہ نے بانج کر دیتیاں، اولاداں آنیاں بند ہو گئیاں۔ اللہ اکبر، حضرات محترم، بچے نہیں ہو رہے، آسمان تو بارش نہیں ہو رہی، کھیت کھلیات برباد ہو گئے نے، پھل برباد ہو گئے، چشمے بند ہو گئے۔ اللہ اکبر، جانور مرن لگ پے، اے بندے پیاس نال بالکل جناب پریشان ہو گئے۔ کہ حضرت ہود علیہ السلام نے ننودوں یہ گل کی تھی، فرمایا یا قوم استغفروا ربکم ثم توبوا الیہ یرسل السماء علیکم مدرارا۔ اللہ اکبر، فرمایا اللہ دیو بندیو ہن وی ویلا ہے، اللہ کو معافی مانگ لو، ہن وی تواڈے کول وقت ہے، توبہ استغفار کر لو، مگر اے منن والے پاسے ہی نہ آئے، اے نہ آکھیا نہیں نہیں اسی کوئی نہیں مننی تواڈی گل۔ اللہ اکبر، حضرات محترم، بلکہ نبی نو جھٹلان لگ پے، بلکہ ایتھے تک کہن لگے انج لگدا ہے تو ساڈے پتاں دا گستاخ ہے، اے جڑیاں تو عجیب عجیب جیاں گلاں کردا ہے باپ دادے دی دین تو ہٹ کے، انج لگدا ہے ساڈے کسے بت دی تیرے تے مار پے گئی ہے، ساڈے کسے بت تیرے نال ناراض ہو گئے نے، انہاں تینوں انجی پاگل کر دیتا ہے۔ اگر نہیں ہویا تے ان قریب ساڈے بت تینوں برباد کر چھڈن گے، تینوں پریشان کر چھڈن گے، ساڈے بتاں دا تو مقابلہ کرنا ہے۔ اج بھی جویں کہندے نے کچھ لوگ، اوے فلاں بابے دے بارے کوئی گل کیتی نا انہیں تواڈیاں لتاں توڑ دینیاں نے، فلاں تواڈیاں اکھاں کٹ دے گا، بڑیاں بڑیاں عجیب گلاں ہوندیاں نے ایتھے، بڑیاں بڑیاں عجیب۔ اے تواڈے سانگلا ہل دے علاقے اندر نا او بزرگ اللہ دے ولی، اللہ تعالیٰ انہاں دی مغفرت کرے، انہاں دے مزار دے انہاں دی قبر دے قریب کو ٹالی ڈیگ بھی بڑی وڈی، تسی ساریاں واقعہ ویکھیا تے او جناب کہن 35 سال ہو گئے نے ڈگی نو تے جڑا ہاتھ لاوے بابا لتاں توڑ دیندا۔
بڑا روڑا پی گیا جی، بابا نہیں نیک لاگے آن دینا، اوتھے جی انہوں نے نہر کھٹنی سی ٹریکٹر دے جناب، انہوں نے بیرنگ توڑ دیتے، فلان دے چین ٹوٹ گئے، ایتھے شاید چل دی کوئی نہیں، تو ماشاءاللہ پھر بابی بھی ادھاں دے کاموں لب کے لیں دے، انہوں کیا بھی جے سانو اجازت دے ہوتے ہیں نا پھر چک لئیے، ٹالی بھی چنگی تگڑی سی، انہوں نے کہا لے تُسی کتوں جو لے بابے لتاں توڑ دینیاں نے، انہوں نے کہا ساڑھا اللہ تے بھروسہ ہے تُسی اجازت دے ہوتے ہیں چک لئیے، چک لو نہ کیا جے چک لو اسی حدیث بھی ہو جاواں گے تے ٹالی بھی تہاڈی، لاکھ روپیہ بھی تہاڈا، تے بھابی آ گئے سارے کٹھے ہو کے، انہوں نے ٹالی ساری چک لی تے لے گئے، تے بندے کہنو علامہ سید سبتین سے نقوی صاحب حافظہ اللہ دا میں بیان سن رہا سی، کہن لگے بھی میں ہوتے بیان کرن گیا تے بندے کہن جی سمجھ نہیں آئی، فلانا آیا ہوں دیاں لتاں توڑ دیاں، فلانا آیا انہوں نے ٹریکٹر خراب ہو گئے، انہوں نے مشین بھابی چوک کے لے گئے، انہوں نے ہویا ہی کچھ نہیں، ہویا کہ یہ سمجھ نہیں آ رہی، شاہ جی کہندے میں کہا سی بابا جی نو پہلے گل کی سی بابا جی تو ہی دالیاں ٹالی چکنی ہے، انہوں نے کہا چک لو یہ مشرک کوئی لگ گیا ہے میں لتاں توڑ دیا، کہندے جی ایک کتھے لکھے ہیں، کہندے جی تھے لکھے ہیں بھی توڑ دیندہ ہے، اور نہیں بھائی وہ اللہ دے بندے دنیا تو جا چکے نے، نیک سن اللہ دے بزرگ سن اللہ تعالیٰ دے ولی سن، ٹھیک ہے پر ان دنیا تو چلے گئے، اگر انہوں نے پیارے تو انہوں نے نقشے قدم اپناؤ نا، نمازاں پڑھو روزے رکھو نہ ورگی زندگی گزارو، اللہ اکبر مگرو حاجت روات مشکل کو شانی دستگیرو غوث آدم نہیں، اللہ دیا بدیا اینا نبیان دیا قوماں دے حالات دے بیخنا، کاش تو اللہ دا قرآن پڑھنے میں ترجمے دلال تینوں گال دی سمجھ آجے، اینا ڈرانا شروع کر دیتا کہ حضرت حود علیہ السلام نے انہوں نے پھر اگوں بدلے اندر جواب دیتا، اللہ دے نبی حضرت حود فرماندے نے انی توکلت علی اللہ ربی و ربکم و ربکم، اللہ اکبر فرماندے نے حضرت حود علیہ السلام فرماندے نے مینوں اللہ دی ذات تے بھروسہ ہے، اپنے مالک دے توکل لے آؤ، جنہیں تسی اپنے الہ بنائے نے، جنہیں تسی اپنے مشکل کشا بنائے، جنہیں حاجت روا بنائے، تانوں بڑا مانے نہ بتاں تے لے آؤ پھر نہ ساریانوں تے میرا وال ونگا کر کے وکھان، مینوں تکلیف پہنچا کے وکھاون، دوسرا درس اللہ اکبر قصہ حضرت حود علیہ السلام دے وچوں پیا ملدا ہے، او جڑا مومن ہوندا ہے نا، جڑا توحید والا ہوندا ہے، او کسے تو ڈردا نہیں ہوندا، اللہ دی ذات تے بھروسہ ہوندا ہے، اللہ دی ذات تے توکل ہوندا ہے، جدوں کوئی بندہ تینوں ڈرائے فلاں تینوں انج کر چھڈے گا، ایک گل میری ایتھے ذہن نشین کر لو، ڈر دو قسم دا ہوندا جے، ایک ہوندا اسباب دی وجہ کر کے، ایک ہوندا بغیر اسباب دی وجہ کر کے، اسباب یعنی اللہ نہ کرے کوئی بندہ گن لیا کے ہتھیار لیا کے تواڈی کن پٹی تے رکھے تے کہے جو ہے کٹ دے، اے اسباب دا ڈر، بندہ ڈر جاندا ہے جان دا خطرہ ہے تے بندہ دے دیندا ہے، ایسا ڈر جانا کفر بھی نہیں اور شرک بھی نہیں، ایک اللہ اکبر بغیر اسباب تو ڈرنا، بندہ بیٹھا ہے سندھ علاقے دے اندر، تو فیصل آباد بیٹھا ہے ایتھے ہی بیٹھا ڈری جائے، یارو بندے نو میرے تے غصہ آ گیا، انہیں دو جملے پڑھنے نے تے میری اونجی منجی پٹھی ہو جانی ہے، میریاں لتاں ٹوٹ جائیں، اے شرک اللہ دیا بندے ہاں، اے ڈر رکھنا تے میرے مالک کولو رکھنا ہے، اللہ اللہ کرن تے قادر ہے، اللہ تعالیٰ چاہے اللہ اکبر زمین اندر سارے زندہ تنسا چھڑے، اللہ چاہے تے مردے زندہ کر کے دوبارہ کھڑیاں کر چھڑے، اے ڈر اللہ کولو رکھنا ہے، کسی غیر کولو نہیں رکھنا، حضرت حود علیہ السلام فرماندے نے اللہ اکبر انی توکلت علی اللہ، و اللہ دیو بندے ہوں منو اللہ دی ذات تے بھروسہ ہے تے فیصلہ بادی ہو، تسی نہیں اپنے مالک تے بھروسہ رکھیا کرو، کوئی کچھ نہیں کر سکدا، وہ یار عزت دا مالک بھی اللہ ہے تے ذلت دین والا بھی اللہ ہے، روزی دین والا بھی اللہ ہے، اولاداں دین والا بھی اللہ ہے، کئی بندے ڈر جاندے نے، خاص طور عورتاں ڈر جاندیاں نے، لو جی فلاں سی ناراض ہوگی، ساڈے بچیاں دا کی بنے گا، ساڈے کاروبار دا کی بنے گا، وہ اللہ دیا بندے اپنے مالک نال بنا کے رکھیا کر، کوئی تیرا کچھ نہیں بگاڑ سکدا، اللہ دی ذات تے توکل بھروسہ رکھیا کر، اے درس ملدا حضرت حود علیہ السلام دی سیرت وچوں، اللہ دی ذات تے بھروسہ رکھنا ہے، مولا دی ذات تے توکل رکھنا ہے، اللہ اکبر۔ پروفیسر عبدالرزاق ساجد صاحب اگلے دن گل سنا رہے، کہن لگے میں ایتھے اے جڑا تواڈے کبیر قریب ہے اقبال کی گراؤنڈ کہندے اقبال سٹیڈیم، اوتے کہندے کوئی شاپنگ کر رہا سی تے ایک چھوٹا جہا بچہ، بعض دفعہ نا چھوٹے چھوٹے بچیاں کول بھی بندے نو سبق مل جاندا ہے، وہ چھوٹا جہا بچہ چیزاں ساریاں چھڑی جاوے، اونوں ہی چھڑے اونوں ہی چھڑے، تے کہندے میں اونوں دو تین واری گھوریاں پائیاں نا تے مینوں کہن لگا چاچو جی رام نال،
میرا ابو نال بڑی کٹ پائے گا تانوں ایک بچے دا باپ نال ہوئے تے انہوں بڑا حوصلہ تے جگرا ہوندا ہے تے تیرا مالک تیرے نال ہے تو گھبرا جانا تو نہیں کسے نو کہہ سکدا بھی کی تو میرا بگاڑ لینا میرا مالک میرے نال شارگ تو نیڑے اللہ سانو سمجھی نہ تو کلا اے جواب دیا کر جواب شارگ تو نیڑے اللہ سانو سمجھی نہ تو کلا سانو سمجھی نہ تو کلا ساڈی اللہ نال پریتے ساڈی نشا اللہ جیتے ساڈی اللہ نال پریتے ساڈا مسلک اہل حدیث ہے اور ساڈی اللہ نال پریتے ساڈی مولا نال پریتے ساڈا مسلک اہل حدیث ہے ساڈا ورد ہے حسبنا اللہ سانو سمجھی نہ تو کلا تاڈا ورد ہے حسبنا اللہ سانو سمجھی نہ تو کلا مالک خالق رازق داتا اس دی شان بلند مالک خالق رازق داتا اس دی شان بلند دنیا دا ہر ذرہ ذرہ او دی مٹھی دے وچ بندے او دی مٹھی دے وچ بندے اسی عابد او معبود اسی ساجد او مسجود اسی عابد او معبود اسی ساجد او مسجود ساڈا اس بن کوئی نہیں ملا سانو سمجھی نہ تو کلا اے اسی کو کلے ہاں ساڈا مالک ساڈے نال نحن اقرب الیہ من حبل الورید اللہ شاہ رگ تمہیں نیڑے سانو لوڑ کیڑی ہے انہاں بتاں دی پوجا کرن سانو لوڑ کیڑی ہے کسے غیر دے در تے جان ساڈے رب دے گھر وچ کمی ہے ہی کوئی عقیدہ بنا لو توحید والا عقیدہ اللہ اکبر حضرت ہود علیہ السلام نے فرمایا لے آؤ یہ اپنے بتاں لو میرا جو بگاڑنا چاہتے نے بگاڑ لین بتاں کی بگاڑنا سی اللہ اکبر عزت دا مالک اللہ ہے شہرت دا مالک اللہ ہے پوری کائنات دا نظام اللہ دے اختیار اندر تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر اللہ اکبر حضرات محترم اللہ تعالیٰ ہر چیز تے قادر نے پھر انہاں لوگاں نے جدوں ویکھیا اے باز نہیں آندے بس سانو توحید دی دعوت دیندے رہنے نے ہر ویلے اللہ ول بلاندے نے اے ہڑ دھرمی تے اتر آئے انہاں لوگاں نے حضرت ہود علیہ السلام نو کیا پھر تسی جڑے عذاباں تو سانو ڈراندے ہو جڑے پریشان سانو کردے ہو ایندے محل نہ بناؤ بتاں دی پوجا نہ کرو فخر نہ کریا کرو تکبر نہ کریا کرو اسی ایڈی طاقت والی قوم ساڈے مقابلے تے قوم ہی کوئی نہیں ہوئی تے تسی سانو ڈراندے رہندے ہو پھر تسی بھی لے آؤ عذاب کتھے تہاڈا عذاب لے آؤ اپنے الہ نو کہو اے ظالم مقابلے اندر آ گئے برباد ہونا چاہندے نے خود آپ بھینس مجھے مار اپنی آپ خود بلا رہے ہیں انہیں لے آؤ پھر عذاب اللہ اکبر حضرات محترم اللہ اکبر بڑی توجہ نال گل سنیا جے انہاں لوگاں نے خود کہہ دیتا پھر لے آؤ جڑے عذاب لے آنے جے تے اللہ تعالی نے انہاں تے جناب عذاب پہلے مسلط کیتا 3 سال تک بارشاں بند کر دتیاں اللہ اکبر پیاسے مرن لگ پے تے انہاں دیاں عورتاں بہت کر دتیاں اللہ کھیت خلیات خالی ہو گئے مویشی انہاں دے ختم ہو گئے مگر جنہاں دی قسمت اندر رسوائی ہووے جنہاں دی قسمت اندر لعنت لکھی ہووے انہاں نوں عقل پھر بھی نہ آئی انہاں نوں سمجھ پھر بھی نہ آئی اللہ اکبر ایتھے گل یاد رکھو اللہ تعالی دا قانون ہے اللہ تعالی کدی کسے تے ایویں عذاب نہیں جے لے آندا اللہ تعالی بندیاں نوں بڑیاں مہلتاں دیندا ہے سمجھان دے سمجھن دے بڑے موقع دیندا ہے انہاں لوگاں نوں سمجھ ہی نہیں آئی اللہ اکبر حضرات محترم فیصلہ آباد والیو دوسرا درس تیسرا درس حضرت ہود علیہ السلام دے واقعہ دے وچوں سانوں پیا ملدا ہے اللہ دے عذاب کدوں آندے نے اللہ تعالی پہلے اپنے بندیاں نوں اللہ اکبر درس دیندا جے وارننگ دیندا جے اللہ سمجھاندا ہے اپنے بندیاں نوں اللہ نے پہلے نبی بھیج کے سمجھایا اللہ اکبر آسمان تو اللہ تعالی نے وحی بھیج کے انہاں نوں سمجھایا انہاں نوں سمجھ نہیں
آئی. پھر اللہ تعالیٰ نے انہوں 3 سال دے عذاب مسلط کر کے سمجھان دی کوشش کی تھی مگر انہوں سمجھ نہ آئی. اللہ اکبر تسی بھی بعد آجو انہاں کما کوڑو انہاں چیزاں تو بچ جاؤ. آج سانو بھی کئی طرح دار اللہ تعالیٰ سانو بھی ازما رہے نے اور سانو بھی درس دیتے جا رہے نے مگر اسی بھی بعد نہیں پیاندے. اللہ اکبر حضرات محترم کئی طرح دے عذاب ساڑھے معاشرے اندر بھی مسلط ظالم حکمرانہ دا جانا قید پہ جانا چیزاں دا مہنگا ہو جانا بارشاں دا بند ہو جانا. آج بھی ویکھو نا جدوں ضرورت ہوندی ہے ادوں بارش نہیں ہوندی تے جدوں ضرورت نہیں ہوندی ادوں بارشاں عام ہون لگ پیندیاں نے. اللہ اکبر اے ساڈیاں بھی غلطیاں خطاواں دے سارے نتیجے دے بعد آؤ. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا آقا فرماندے نے میری امت دے لوگو او مہاجرین دی جماعت میری گل سنو نا جدوں تواڈے اندر 5 چیزاں عام ہو جان گیاں 5 گناہ عام ہو جان گے 5 خرابیاں تواڈے چا جان گیاں تے اللہ تعالیٰ تواڈے تے 5 عذاب مسلط کر چھڑے گا. اللہ اکبر پہلی خرابی فرمایا گناہ عام کرنگے سرے عام کرنگے گناہ نو گناہ نہیں سمجھیا جائے گا. اللہ اکبر زنا دے اڈے عام بن گئے شراباں دے اڈے عام بن گئے بدکاریاں دے اڈے عام بن گئے بے حیائیاں دے اڈے عام بن گئے لوکاں دے نال عام لوگاں نال فراڈ کیتے جا رہے نے. پتہ بھی ہوندا ہے فلاں بندہ بڑا گندا ہے پھر بھی نہ جاؤ دے نال تعلقات. اللہ اکبر نبی پاک فرماندے نے جدوں گناہ سرے عام ہونگے پھر اللہ تعالیٰ توڑے تے تاؤں دی بیماری لے آنگے اور انجنج دیاں بیماریاں تنو مبتلا کرنگے توڑے وڈیوں نہ دے نام بھی نہیں سنے ہونگے. اللہ دیو بندیو کنے سنیا سی کرونا دا نام کنے ساڑے بدرگا ایتھے کوئی جناب بدرگ جڑے بیٹھے دے 80-85 سال دے میرے بدرگ اللہ اکبر انہوں نے پوچھو انہاں اپنے بچپن اندر شوگر دا کدی نام نہیں سی سنیا ہیپاٹائٹس دا بلڈ پریشر دا کدی نام نہیں سی سنیا کینسر آ گئی کتے جناب کرونا آ گیا کتے ڈینگی بخار آ گیا. حضرات محترم گناہ سریعام ہون دا نتیجہ بعد آ جاؤ اللہ تنوں وارننگ دین دے پیجے سمجھان دے پہنے. دوسرے نمبر تے نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں ناب تولے چ کمی کیتی جائے گی جدوں لوگ اپنے ترادو جڑے نے انہیں فراڈ کرن لگ جان گے ناب تول دے اندر اللہ اکبر پھر ظالم حکمران آن گے اور قید سالی ہو جائے گی. ظالم حکمران کسے دی کوئی پرواہ نہیں ہوئے گی تے قید بھی پہ جائے گا. کئی چیزاں کدی آٹے دا بحران ہو جاندہ ہے کدی چینی دا بحران ہو جاندہ ہے چیزاں لبدیاں کوئی نہیں. نبی پاک فرماندے نے تیسرے نمبر تے جنہوں لوگ زکاة روک لین گے اپنے مال دی زکاة نہیں دین گے اپنیاں فصلان دا عشر نہیں دین گے پھر انہاں تے بارشاں بند کر دیتیاں جان گیاں دیکھ دے نہیں ہو اور جنہوں فصلانوں ضرورت ہوں دی ہے بارشاں دیو دو ترس دے رہ جاندے ہو تے جنہوں ضرورت نہیں ہوں دی وہ تو بارشاں آندیاں نے تے پکیاں فصلاں برباد ہو جاندیاں نے. اللہ اکبر اللہ دیو بندیو زکاة ادا کریا کرو اپنے مال دی زکاة دیا کرو مگر اسی اس پاسے نہیں آ رہے دن بدن اسی دور چلے جا رہے ہیں. چوتھے نمبر تے نبی پاک فرماندے نے جدوں اللہ تے اللہ دے رسول دی حدود نو کمال کیتا جائے گا اللہ تے اللہ دے رسول دی اللہ اکبر قائم کیتا حداں نو توڑیا جائے گا پھر دشمن توڑے تے مسلط کر دیتے جان گے. اللہ اکبر کدی کوئی تانوں گلاں پیا سناندا ہے کدی کوئی تانوں دھمکیاں پیا دیندا ہے کدی کوئی تانوں جناب کتے قرضہ لے کے تواڈے تے قرضہ دے کے دشمن تواڈے تے مسلط ہو گیا کتے تواڈی بزدلی دی وجہ کر کے مسلط ہو گیا. کشمیر اندر عزتاں تواڈیاں لٹیاں گئیاں فلسطین اندر بچے تواڈے مارے گئے. اللہ اکبر اللہ دے بندیو اللہ تے اللہ دے رسول دیاں حداں توڑن تو بعد آ جاؤ. پنجویں نمبر تے نبی پاک علیہ السلام فرماندے نے جدوں حکمران وقت دے کتاب اللہ دے مطابق فیصلے نہیں کرنگے پھر اختلاف واد جانگے. اے ویدے نہیں ہو اسمبلی حالاں دے اندر جنگاں شروع ہوئیاں پئیاں نے. اللہ اکبر اسمبلی حالاں دے اندر فساد شروع ہوئے پہنے لوگ ویکھ رہے نے باہر والے بھی باجی پاکستان دے لیڈر تا ویکھو نا ماشاءاللہ اوتھے گتھما گتھی ایک دوجے دے گال پئی جاندے نے کوئی سندھ والے کو پنجاب
اے وجہ جے نبی پاک علیہ السلام فرماندے نے جدوں حکمران کتاب اللہ نو چھڑ دین گے شریعت دے قانون نو چھڑ دین گے اپنیاں من مرضیاں کرن گے پھر انہاں لوگاں تے اللہ اکبر اختلافات نو مسلط کر دیتا جائے گا بھابی سنی دا شیعہ دیوبندی دی لڑائی اللہ اکبر اختلافات او آندا ہے میری بڑی کرسی ہے آندا ہے میری بڑی کرسی ہے اسی حق تے وا تسی حق تے نہیں اسی چنگے کم کیتے تسی نہیں کیتے اللہ اکبر کیتے تھپڑ مارے جا رہے کتے گڑ پیندے پینے اختلاف آپ دا خاتمہ چاندے ہو تے حکمرانو خدا دا واسطہ جے اسلام دا قانون نافذ کر لو اللہ اکبر عذاب دو آندے نے پہلے اللہ تعالیٰ وارننگ دین دے نے انجی اللہ تعالیٰ نے اللہ اکبر حود علیہ السلام دی قوم نو وارننگ دیتی 3 سال تک بارشاں بند کر دیتیاں تے بیویاں انہاں دیاں عورتاں بانج کر دیتیاں مگر انہاں ظالماں نو سمجھ پھر بھی نہ آئی اے پھر بھی نہ بعد آئے اس گل تو پھر بھی اپنی ہٹ دھرمی تے لگے رہے شرک بھی کر دے رہے فخر بھی کر دے رہے اللہ اکبر ایک دن پتہ ہے کی ہویا ایک کالی آندھی دکھائی دیتی ہے انہوں کالے بدل نظر آئے تے لوگ خوشیاں منان لگ پے او جی کالے بدل آ گئے ہن وسن گے بارشاں وسن گیاں کالے بدل پانی نال بھرے ہوئے نے ایک روایت اندر آندا ہے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی فرماندیاں نے نبی پاک نے دیکھیا کالی کٹا چل رہی ہے کالے بدل آئے نے تے نبی پاک رون لگ پے میں پوچھیا سونے آقا تو رون دے ہو فرمایا عائشہ پیاری ہے اے جڑی کالی کٹائیں دے ذریعے تے اللہ تعالیٰ نے داؤد علیہ السلام دی قوم نو غرق کر چھڑیا سی برباد کر چھڑیا سی یہ عذاب دی نشانی ہے اللہ اکبر حضرات محترم حضرت حود علیہ السلام دی قوم تے اللہ تعالیٰ نے عذاب لے آندہ اے لوگ ویک کے خوش ہو رہے الٹا نچن ٹپن لگ پے الٹا نچن ٹپن لو جی بارش ہو رہی بارش حود ایویں سانوں ڈرائی جا رہا سی آگئی بارش ایک بی بی دی نظر پئی تے اس اندھیری اندر اس کٹان اندر انہوں آگ نظر آئی وہ بیہوش ہو کے ڈگ گئی بیہوش ہو کے ڈگ پئی جدوں اس دے اندر آئی لوگ کہندے نے تینوں کی بنیا انہیں کہا توانوں شاید نظر نہیں آ رہا ایک کٹا بارش بن کے نہیں ساڑی موت بن کے آ رہی او دے چا آگ چل دی نہیں جے نظر آن دی او دے اندر اللہ دا عذاب آ رہا جے مان جاؤ نبی داؤد علیہ السلام دی گل چنگے رہو گے تے نبی داؤد علیہ السلام بھی کہندے نے میری امت دے لوگوں ہو میری بستی والے ہو اللہ دا واسطہ جے ہون بھی جھک جاؤ اللہ دے در تے چنگے رہ جاؤ گے عذاب آ رہا جی اللہ دا وہ کہن لگے سانوں کوئی پرواہ نہیں ایڈے ایڈے کڑیل جوان ایڈے ایڈے وڈے جوانا سانوں کنے کی آکھنا کچھ نہیں ساڈا بگڑنا پھر اللہ فرماندے نے اسی آندھی بھیجیے نہ تے اللہ اکبر ہوا چلائی ایڈی خطرناک ہوا چلائی انہیں نہ دے محل توڑ دیتے انہاں دیاں فصلاں برباد کر دیتیاں انہاں دے مویشی اڑا کے دور علاقے چھٹ دیتے تے بندے بھی چک چک کے مارے پہاڑاں تے دے مارے کسی دی تون لت گئی کسی دیاں لتاں ٹوٹ گئیاں کسی دی کمر ٹوٹ گئی بندے دوڑ دوڑ کے پہاڑاں لے محلیں چ داخل ہو گئے دروازے بند کر لے تے کہن لگے ہون ساڈا کوئی کی بگاڑے گا ایڈے ایڈے مضبوط محل نے ساڈے ہن کی ساڈے کول آئے گا اللہ اکبر مفسرین لکھدے نے اللہ تعالی نے دروازیاں دے سوراخاں دے وچوں ایڈی تیز ہوا اندر بھیجی او جتھوں لنگ جاندی سی بندے دے اللہ اکبر چھاتی سوراخ کر دیا کر دی سی اتنی تیز ہوا وہ اللہ دیا بندیا کی سمجھنا ہے مینوں قد کاٹ چنگا لب گیا ہے مینوں کوٹھی چنگی لب گئی ہے مینوں گڈی چنگی لب گئی ہے مینوں کرسی وڈی لب گئی ہے جدے تے مرضی ظلم کرا جدے تے مرضی زیادتی کرا تے مینوں کوئی نہیں پوچھے گا اور جدوں اللہ دی پکڑ آئے گی تینوں کوئی نہیں چھڑائے گا جدوں اللہ دی پکڑ آئے گی تینوں کوئی نہیں بچائے گا اے بڑے بڑے شاہکار دنیا تو چلے گئے نے کیڑے کہندے سی او فرعون ورگا بے ایمان جڑا کہندا سی انا ربکم الاعلی میرے تو بڑا رب کوئی نہیں اللہ پانی وچ ہوتے دے دے کے ماریا ہن دس نا رب کون ہے ہن دس تیرا الہ کون ہے اللہ اکبر حضرات محترم ہوا جاندی ہے دروازیاں دے وچوں تے بندیاں دیاں کڑیاں باہر کڈ دیندی ہے اللہ تعالی قادر نے چوتھا سبق قصہ حضرت حود علیہ السلام دے وچوں ملدا پیا ہے اللہ دے بندے
اپنی جوانی تے فخر نہ کریا کر، اپنی کوٹھی تے فخر نہ کریا کر، اپنے محل تے فخر نہ کریا کر۔ اے ویخ فخر کرنے والے دا انجام، اے ویخ تے صحیح نہ لوگاں دا انجام کی ہویا ہے۔ اللہ اکبر حضرات محترم، سورہ الحاق کا اللہ اکبر 29 پارے دے اندر اللہ رب العالمین فرما رہے نے، توجہ کرنا ذرا غور کرنا، اللہ فرمان دے وَأَمَّادٌ فَأُهْلِكُوا بِرِيحٍ صَرْصَرٍ عَاتِيَةٍ سَخَّرَهَا عَلَيْهِمْ سَبْعَ لَيَالٍ وَثَمَانِيَةَ أَيَّامٍ حُسُومًا فَتَرَى الْقَوْمَ فِيهَا سَرَعًا كَأَنَّهُمْ أَعْجَازُ نَخْلٍ خَاوِيَةٍ فَهَلْ تَرَى لَهُم مِّن بَاقِيَةٍ۔ اللہ تعالیٰ فرماندے نے پھر آیا اللہ دا عذاب انہاں لوگاں تے، آندھی چلیے انہاں انہوں برباد کر دیتا۔ اللہ دی طرفوں آدھا جدوں بندے بعد نان تے اللہ تعالیٰ دے بار بار سبق دین تے بھی سبق نہ سکھن تے پھر اللہ تعالیٰ دے عذاب آیا کر دینے۔ اللہ تعالیٰ نے انہوں پھر گرایا، اللہ تعالیٰ نے انہوں تے عذاب بھیجیا۔ اللہ فرماندے نے سونیا انج پیسن جویں کھجوراں دے تنے ٹوٹ کے ڈگے پے ہون زمیناں تے، انج پے ہوئے سن، مکان خالی ہو گئے، پرندے انہوں جانور کھا گئے، انہاں مکان اندر الو بولن لگ پے۔ اللہ اکبر میم موت دی جدوں ہوا وگی کئی وسدے شہر ویران ہو گئے، میم موت دی جدوں ہوا وگی کئی وسدے شہر ویران ہو گئے۔ اوے الو بول دے سنجیاں بیٹھ کانتے، خالی بندیاں باج مکان ہو گئے، او جنہ باغاں دے گئے نے ٹر مالی او سک کے ڈھینگراں وانگ ہو گئے۔ تے ویخ اس قوم دا انجام یارا، ویخ قوم یاد دا انجام یارا، گم انہاں دے نام و نشان ہو گئے۔ انج ڈگے پہنے جویں کھجور دے تنے، بڑا فخر سی ایڈے ایڈے جوان ساڈا کوئی کی وگاڑے گا، اصیب صاحب نالوں بڑے ہیں، تو انہوں پتہ نہیں۔ اللہ اکبر، اللہ سب سے بڑا ہے، اللہ تو بڑا کون؟ نافرمانیاں تو بعد آجو حضرت حود علیہ السلام سمجھان دے رہے اللہ دی قدرت ویکھو، اوہی طوفان اوہی ہوا جڑی اونا واسطے موت دا سامان بن گئی، جناب حود تے ایمان والیاں واسطے ایسی دا کام کر رہی سی، انہاں واسطے ایسی دا کام کرو، انہاں دا وال بھی ونگا نہیں ہویا، انہاں دا بھروسہ اللہ تے ہوئے، انہوں نے کچھ نہیں ہوندہ، زندگی گزاری۔ حضرت حود علیہ السلام بعد اندر وفات پا گئے، حضر الموت دے علاقے دے اندری آپ دی لحد مبارک بڑی۔ اللہ تعالیٰ کو دعا ہے اللہ تعالیٰ سنان تو بعد سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔